نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سے نہ تے تیریاں راواں ویکھدی رہی تے بابا آ گیا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نان کے نہیں گئی آجا نان کے چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں انہوں میرے آمن دے چاؤں چڑے ہوئے نے عرض کی تھی سونے جنگلے آیا ہو بچی نو دھوپے بٹھا کنا دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پلا دی ہے نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھیے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب القدر واجب الاحترام محترم علماء کرام نعت خانہ شیر لسان بانیان محفل نقریب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل نور مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم کندن ہاؤس مین بازار نشہرہ ورکان ضلع گجرامالہ دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دبانی عزیزم جناب محمد فہد ذوالفقار قادری صاحب محمد عبدالرافع حافظ محمد یاسر ان تمام نوجوانوں نے اس محفل مبارکہ دا اہتمام و انسلام فرما کے من اور احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم ذکر خیر دا موقع میسر فرمایا
نقیب ملت اسلامیہ نقبہ پاکستان دے امیر میرے برادر مکرم جناب الحاج افتخار احمد رضوی صاحب جنہ دی نقابت دل پذیر نے مینوں اور آپ احباب نو محظوظ فرمایا، دیگر سناخانہ نے رسول تشریف فرمانے، مہمانہ نے گرامی تشریف فرمانے، دعا گوہاں کے رب تعالیٰ اپنے حبیب لبیب علیہ السلام دیگار سور دیگار حراج گدرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے دریا نجات بنائے۔ کافی سارے اشتہار تے نام تحریر نے، اللہ تبارک و تعالیٰ سب دی حاضری مستجاب اور مقبول فرمائے۔ قرب و جوار تو تسی بھی سارے تشریف لے کے آئے ہو، نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات چلا کریم سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ وقت کافی گزر گیا، تسی سر شام تو رات 2:45 بجے تک ماشاءاللہ بیٹھے ہو، اور اجے تک بھی یہ لگ رہے جی میں محفل ہون شروع ہوئی ہے۔ میں کافی دیر دے بعد نوشہرہ برکاں تھوڑی زیارت لی حاضر ہویا، تھوڑی دیر قبل ویسے تھوڑے قریب گاؤں عمیر بچے دے بدرت تے جو بھی نام ہے بہرحال میں اتھے حاضر ہویا سا، نوجوان طبقہ اتھے ماشاءاللہ کافی لندی صورت کافی سارے تشریف لے آئے۔ آج پھر تسی تشریف لے کے آئے ہو، منشا یہی ہے سلسلہ قیل و قال کی، ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی۔ اسی سارے صرف اس واسطے کٹھیاں کہ آؤ یار دیاں زلفان دے کنڈلان دا ذکر کریے، جنہ زلفان دے کنڈلان دے اسی سارے اسیراں، آؤ یار دی حامیم دے انہاں کنڈلان دا ذکر کریے۔ انہاں نوجوانوں نے میں ہدیہ تبریک، ہدیہ محبت، ہدیہ تہنیت پیش کرنا، جنہاں نے اس خوبصورت محفل دا انعقاد کیتا، اور رضوی صاحب دے ذریعے میں نے بھی بلائے، دیگر سناخانہ نے رسول بھی آئے، میرے انتہائی معزز محترم حضرت علامہ حافظ محمد اعجاز صاحب دے بیٹے بھی تشریف لے آئے، اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے۔ بڑی محبت انہاں نے میرا بڑا درینہ رشتہ سی، اللہ انہاں دی قبر نو منور فرمائے۔ گرامی قدر حضرات، میں نو دوست لین واسطے گئے استقبال لئی تو کانوے جو اتھے کہنے لگے کہ آج سانو دو چیزوں سنائے ہو، ایک سانو بیٹی دی شان اور ایک واقع کربلا۔ تو میں انشاءاللہ العزیز اپنے وقت دے اندر ان دونوں ہی عنوانات گفتگو عرض کرنی ہے۔ آج میں سارا دن کشمیر گزاریا، کشمیر تو شام نو چلیا تو میں لاہور آ کے ہوں تقریر کی تھی، لاہور تو تقریر کر کے ہوں تھوڑی خدمت حاضر ہے، صبح میں پھر اسلام آباد جانا ہے، تو اینی سبحان اللہ تو اس میں نو دے دیو کہ میری پچھلی تھکاوٹ اتر جاوے تو میرا صبح تک گزارا ہو جاؤ۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ قرآن مجید فرقان حمید دی سورۃ الکوثر دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ الفاظ دے لحاظ نال قرآن پاک دی سب تو چھوٹی سورت، عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت ہے۔ اس سورہ مبارکہ دے تحت مفسرین فرماندے نے کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ نبی کریم علیہ السلام دیاں بیٹیاں تو جوان ہویاں، مگر حضور دے بیٹے بچپن چ وصال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا، تو کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لی۔ کافران دا ایک سردار جدا نام ہے عاص بن وائل، حرم کعبہ چٹ کے کہنے لگا کہ خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، انہاں دی تبلیغ دا کرستہ نہ روکے تے نہ انہاں کو تکلیف دے وے۔ کافرہ نے پوچھیا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لیا؟ کہنے لگا میں کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے منع کر رہا ہوں کہ محمد دا پتر کوئی نہیں، اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دا مشن بند ہو جاندہ ہے، او دی نسل دا سلسلہ منقطع ہو جاندہ ہے۔ کہنے لگا کہ محمد دا پتر کوئی نہیں، کہ انہاں دے بعد نہ تے اے اسلام دا سلسلہ جاری رہنا ہے۔ کون محمد دا او دے بعد ذکر کرے گا، او دا تے پتر ہی کوئی نہیں، تو محمد عربی دے بعد انہاں دا ذکر بند ہو جانا ہے۔ دوسرا جملہ انہیں آکھیا کہنے لگا محمد دا پتر کوئی نہیں، اس واسطے محمد دی نسل بھی جاری نہیں ہونی۔ اور تیسرا جملہ انہیں بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے، ساڑھے پنجاب چ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔ پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر۔ عاص بن وائل نے اتنے جملے بولے تے نبی کریم کی سماعت تک پہنچے۔
حضور نو ایک تے پتر دے جاون دا غم تے دوسرا شریکاں دے مینے میرے نبی دا غم دگنا ہو گیا سید عالم نے رو کے آسمان والے وکھیا شہر بیرخا والی محبوب روندے نہیں وکھے جاندے میں جملہ دوبارہ بولنے لگا محبوب روندے نہیں وکھے جاندے پاویں رب ہی ہوئے پر محبوب روندے نہیں وکھے جاندے اللہ نے یار دی اکھ دا اتھرو وکھیا تے یار بھی ایڈا لاڈلا ہوئے جدے اتے لو لاکھ دا تاج پایا ہوئے فرمایا لو لاکھ لما اظہرت ربوبیہ جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے ایڈے سونے تے لاڈلے محبوب نو روندہ وکھیا اللہ نے اس ویلے اپنے محبوب تے سورۃ الکوثر نازل فرمائی ان تین آیات جو اللہ نے اپنے محبوب نو تسلی بھی دے دیتی تے کافران دے مینے دے جواب بھی دے دیتے آئیے میں اس سورہ مبارکہ جو آج آپ احباب جو دونوں عنوان عرض کراں پڑھئے قرآن بھائی جنی سبحان اللہ تک جوڑ کے رکھی نا ساری منو دے دو بنا لے جاواں میں نے پتہ رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گرندہ نہیں سبحان اللہ اور میں نے یہ بھی یقین ہے کہ الحمدللہ میں آیا تے تساں نوجوانہ نے جنی محبت نال میں نے بلایا ہے نا تے جنی محبت نال محفل سجائیے میری تساں 2-4 دن دی تھکاوٹ اتار دینی انشاءاللہ گوڑے چھڑ دیو اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں کچھ سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے کوئی اور محفل ہوں دی تے میں محفل والے نے پوچھنا سی کہ بیلیاں لی لنگر ہے کہ نہیں پر میں نے ہے نا جی لنگر ہے مگر میں نے یہ بھی پتا کہ تسا ماشاءاللہ وڈی تے جوڑ کے رکھیا ہے کافی ہیں تے ہاں جی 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 اینا محرمہ تک مسئلہ پوچھونا نا کہ آسی صاحب ایک قربانی دا گوشت مرمچ کھا رہی یعنی لمبا پلان ہے اللہ نبی امت محمدیہ نال بڑا پیار ہے چھوٹی عید رب بھی ایک دن رکھی ہے وڈی لنگر والی رب بھی 3 دن رکھی ہے تے رب نے تینوں دن رولے والے رکھے نے چاند دی 10ویں 11ویں تے 12ویں اجے کوئی بیلی کہے نا میں 11ویں نہیں کھاندا اللہ فرماندا 11 مہینے نہ کھا تیری مرضی ہے پر بڑی عید دہاڑے آ لین دے میں تینوں حسین دی 10ویں بھی کھوانی ہے غوث دی 11ویں بھی کھوانی ہے تے محمد دے میلاد دی 12ویں بھی کھوانی ہے جیڑا کھاندا تے ماندا وہ بولے سبحان اللہ بھائی ریاض صاحب دے بھائی بھی آئے نے ماشاءاللہ ہر سال میں انہوں کو حاضر ہونا اللہ تبارک و تعالیٰ سب دیاں حاضریاں قبول فرمائے اپنا تے نال دے دا ہاتھ چکو میں دعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اگلے سال اپنی امی نال حج کر کے آوے ہون سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے ہون جڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب چ کملی والا ہی آ جاوے تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے جاگ دیا محفل چ سونے دا دیدار کرا دے ہون کامے تے رکھیا جائے سبحان اللہ پھر حولا بولے اچھا بولے سبحان اللہ آج گلہ خراب ہو جو صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی راتی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہتا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جب حضور دی گل آجے پھر عقل زبان آواز اولاد مال جان سب کچھ قربان کر دیا کرو اللہ نے رسالت فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے رسالت فرمایا کملی والے روئینا عرض کی دیا اللہ میرا پتر چلا گیا کافرہ نے میں نہ مارے آئے محمد دا ذکر کسے نہیں کرنا فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے کی ہویا سا پتر لے لے کوثر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کوثر پتران دا نعمل بدل کے میں ہو گیا اللہ فرمایا کملی والے کافر نے میں نہ مارے محمد دا ذکر جاری نہیں رہے گا فرمایا سونیا ایک پتر لے لیا میں تینوں انہیں روحانی پتر دے دے گا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے اللہ نے فرمایا کملی والے تیرے ذکر کون بند کرے
فرمایا سونے نوکری انج دے مانگا جے کلی کلی تیرے میلاد نہ ہو جان مینوں محمد رب کون آکھے گا عرض کیتی یا اللہ میرا ذکر تے جاری رہے گا عرض کیتی یا اللہ میری نسل کیویں جاری رہے گی عرض کیتی یا اللہ نسل پتراں تو جاری ہوندیاں نے میرا پتر ہی کوئی نہیں اللہ فرمایا کملی والیا جے میں نہ چاہواں پتراں والیاں دیاں نسلاں نہ ٹرن دیواں جے میں چاہواں بغیر پتراں تو نسلاں ٹور لواں عرض کیتی یا اللہ میری نسل کیویں جاری ہوے گی فرمایا کملی والیا تیری اولاد میں علی دے صلب وچ رکھ دتی ہے سونیا پنڈ پنڈ سید ہون گے ہر شہر چ سید ہون گے ہر ملک چ سید ہون گے قیامت تک سید نوے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی بسم اللہ جزاک فرمایا ذکر بھی جاری رہے گا تے نسل بھی جاری رہے گا یزید دے 14 پتر سن کنے یزید دے 14 پتر سن پر او دا تے نام لین والا بھی کوئی نہیں تے حسین دا تے کربلا جو اکو زین العابدین بچ کے آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ لگے آکے انہا آتے انہا کل کوثر دے بعدے پورے ہو رہے تے ادھر انہا شانی کہول ابتر دے بعدے پورے ہو رہے فرمایا انہیں تینوں ابتر آکھے نا جے انہوں بے نسلہ کر کے نہ مارا تے محمد رب کون آکھے گا ان شانی کہول ابتر اللہ فرمایا سونیا تیرا دشمنی ابتر جاوے گا آؤ میری ملت دے نوجوانوں وقت دی قلت میں بات بلا تمہید جلدی جلدی شروع کرا اے میرے کاننے چاہ کے نا تے کہ بیلی کہنے لگا آسی صاحب دعا کرو اللہ میں نے بیٹی دے وے لوگ پتر مانگ دے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے سکھ پتران دی بھئی سکھ پتران دی اے بھئی ڈاڈی ہندی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے آؤ اے کر کر عذر بہانے کدے ابراہیم نے آکھا رب حبلی بن صالحین پتر دے کدے زکریہ علیہ السلام نے آکھا رب حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ دے رہے پر آج لوگنوں رسول اللہ دی بیٹی دی شان ویکھ کے نا تے دل کردہ کدے میرے ویڑے بھی بیٹی ہوئے میرے ویڑے بھی بیٹی ہوئے کیونکہ تیاں دا مان میرے نبی رکھیا آؤ میں تانوں گالے تھی شروع کرا کملی والے آقا علیہ السلام جدو مکہ نو فتح کیتا نا تے چاندن میرے نبی نے مکہ گزارے مکہ المکرمات جدو مکہ میں کہنے آقا مدینے والٹورے نا تے ایک چھوٹی جی بچی دوڑ کے آکے تیرے میرے نبی نے جفا مار لیا تے بچی رو کے کہنے لگی یا رسول اللہ میں نے مدینے نہ لے جو میرا مکہ کوئی نہیں تیہاں والے میرے نبی نے جدو اس بچی والے بیکھا تے میرے نبی دیاں ہائی نکل گئی رضوی صاحب وہ بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے لاڈلے چاچا سید شہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ آئے امام بخاری فرما دے کہ میرے نبی اس بیٹی نو سینے لا کے بڑی دیر تک چاچے نو یاد کر کے رون دے رہے آخر میرے نبی نے اٹھ کے فرمایا صحابہ اس بچی نو کون پالے گا کون پالے گا مولا علی اٹھ کے کھڑے ہو گئے کہ عرض کی یا رسول اللہ بچی بنو دے دے میں پالا گا حضور نے فرمایا علی کیڑے رشتے نال پالیں گا عرض کی تھی سونے جو تیرے چاچے دی دھی ہے تو میرے بھی چاچے دی دھی ہے نا کملی والے میں پالا مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل اٹھ کے کھلو گے
عرض کر دیں یا رسول اللہ بچی منوں دے دے انہوں میں پالاں گا. فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی اس بچی نہ میرے دو رشتے نے، ایک تے میرے چاچا دی بیٹی ہے، دوسرا اس بچی دی خالہ میری بیوی ہے. نبی کریم دے صحابی حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گئے. عرض کی یا رسول اللہ بچی منوں دے دے انہوں میں پالاں گا. فرمایا کیڑے رشتے نال؟ عرض کی سونے جس گھر وچ امیر حمزہ پلے اسے گھر چ میں پلیا. بچپن دی یاری سی. تو سان جدو مدینے صحابہ نو بھائی بھائی بنایا نا، ایک مکے والا تے ایک مدینے والا ملا کے تے دو بھائی بنائے. پر جدو میری تے امیر حمزہ دی واری آئی تے اسی دو میں مکے دے ساں تے ساڈا پیار اینا سی تساں سانو دوواں نو بھائی بنایا سی. اے میری بھتیجی لگ دی ہے، میرے بھائی دی بیٹی ہے. نبی کریم نے فرمایا بچی حضرت عقیل نو دے دیو، کیونکہ ماں دے بعد خالہ دا حق زیادہ ہوندا ہے. میں نشہرہ برکہ والے دسنا چاہنا جدو کملی والا نہیں نہ آیا تے کسے دے گھر گیٹ بیٹے چ بیٹی تے دھی ہوندی ہے نا، تے ایک چودھری اٹھ کے کہندا سی بچی مینوں دے دیو میں ماراں گا. ایک کہندا مینوں دے دیو میں ماراں گا. دوسرا کہندا سی مینوں دے دیو میں ماراں گا. تیرے آن تو صدقے جاواں. تو آیا تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا، کوئی کہندا میں پالاں گا. واہ تیاں دے مان رکھن والیا، تو آئے ہوں کہ تیاں دے مان رہ گئے. کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا، انہوں میں پالاں گا. میں نے جب پڑھیا کرنا ماں جس ویلے آئے اے تشریف لے آیا کل عالم دا والی اے دھیان بھی عزتاں ملیاں اے بھر گئے کاسے خالی اے دھیان بھی عزتاں ملیاں اے بھر گئے کاسے خالی اے دھیاں لئی اے پردیس وے بابلے پترا لئی جاگی راواں اے چپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں بھائی چپ رہنا مو کچھ نہ کہنا اے دھیاں دیاں تقدیراں. اللہ نے قرآن جب فرمایا یا ابلی من یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. پروردگار نے فرمایا میں جنوں چاہاں بیٹیاں دیواں، جنوں چاہاں میں بیٹے دیواں. لوگی رب تو پتر منگ دینے، پر جدو قرآن دیواری آئی رب نے قرآن چا پتران دا ذکر بعد چکیتا، رب نے دھیاں دا ذکر پہلے کیتا. میری ملت نوجوانوں لوگ تے بیٹیاں نو زندہ ہی دفن کر دیں دے رہے، پر جدو لوگ بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی زہرا آندی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے. آج بیٹی نال کوئی پیار کرے تے بڑی گل نہیں، پر جد لوگ دھیاں زندہ ہی دفن کر دے دے سانا محمد دی دھی آندی کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے. واہ مدینے دیا تاج دارا. جس ویلے زندہ باد زندہ باد. اجازت ہوئے تو میں تنہوں سے بیٹی دے بوئے تنے لے جاواں جنہیں جگ دیاں بیٹیاں دے مان رکھ لے اور جدے بچوں رب نے محمد دی نسل ٹوری اور لوگاں دیاں نسلاں پتران تو جاری ہوں دیاں.
جدو کملی والے دی نسل دی واری آئی تے رب نے فرمایا سونیا سی تیری نسل دھی چ جاری کرا گے آؤ اس میں دھی دا تے کائنات دی عظیم خاتون دا ذکر کرا آؤ سیدۃ النساء العالمین دا ذکر چھیڑا بچپن اور کی شان سناما جنہوں جامدی ہیں گودی محمد ہی ملے اور جملہ عرض کر دیں وہ جڑی مکے تے مدینے دی مٹی کملی والے دے قدم چومے اس مٹی دیا تے رب قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی نبی چومے وہ جدہ متھا ہی نبی چومے اس زہرہ پاک دی کی شان ہے جدہ متھا ہی نبی چومے گودی مصطفیٰ دی ملی تربیت کرنے والے باپ محمد تے پالن والی ماں خدیجہ او خدیجہ دنو ملیکت العرب کے اندر عرب دی ملکہ دولت اتنی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے ایک کلی دی دولت سارے عرب دے امیران تو زیادہ سی ملیکت العرب دا خطاب ملیا پر جدو آئی نا گھر وچ غربت تے فقیری وہ کیوں آئی محلے چ بیٹی دی شادی آگی قریش دے خاندان چ اما خدیجہ کو لاکے تے قریش دیاں بیبیاں کہہ لگی سویرے ساڑی بیٹی دی شادی ہے تے اپنی بیٹی لے کے آئے شادی دا کارڈ آوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ بوتے ہوندے نے شادی دا دن آیا تے سیدہ زہرہ پاک دا بچپن آکے تے ماں دی گودی چ بیٹھ گئیاں تے کہہ لگیاں امی جی اساں شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی فاطمہ اساں نہیں جانا امی کیوں نہیں جانا ہن سن تاریخ او خدیجہ جڑی اتنی دولت مند سی پر جس دن تیرے تے میرے نبی نے شادی ہوئی نا شادی دی پہلی رات اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت کٹھی کر کے نا تے محمد دے قدمہ چ رکھ دیتی تے او دولت کو تھوڑی نہیں سیرت نگار فرماتے ہیں کہ سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس سونے دے ڈھیر دے ایک طرف اما خدیجہ بیٹھی ہیں تے ایک طرف کملی والے بیٹھے ہیں تے فرما دیا میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر ہے کہ میں نو کملی والے نظر ہی نہیں آ رہے سیدہ اما خدیجہ نے اس پہلے دولت نبی دے قدمہ چ رکھ کے عرض کی تھی سب کو جی اور یہ حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں اور اوقات نہیں میری اور واہ کملی والے میں تیریاں بھی امیریاں تو صدقے جاؤں میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکہ دے غریباں چ وڈ دیتی اما خدیجہ پھر تیری عظمت بھی صدقے جاواں وہ نبی آکھیا نہیں سونے میں کما دیا زندگی لگائی ہے تو بن دیا رات بھی نہیں لائی آکھیا سب کچھ یار حوالے تیرے ساری دولت ونڈی تے آج گھر چ فقیری آئی نا تے بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ لیا امی شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی ایسا نہیں جانا امی کیوں نہیں جانا اما خدیجہ فرمان لگیاں بیٹی زہرا اینا شریکہ نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیبر نہیں پہنے آؤ چنگا سوٹ نہیں پہنے آؤ بیٹی اصل شادی تے نہیں جانا اس ویلے بیٹی نے جملہ بولیا کائنات دیاں دھیاں دے مان رکھ لے بیٹی نے ماں دے گلے پاما پائیاں اپنی ماں دا متھا چمیا فرما دیا نے امی آؤ شادی تے چلنے اساں دنیا دا دیبر کی کرنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ابو فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا زیور ہوندا ہے تے امی او ساڈے کول ہے نا او ساڈے کول ہے نا آؤ شادی تے چلیے واہ مدینے دے تاجدارا تیری تربیت تو صدقے جاواں کیا تربیت مصطفیٰ نے بیٹی دی کی تھی کہ بیٹی نے مان رکھ لے دیاں دے اکھے
امی اساں زیور دنیا دا کی کرنا. ابو کہندے نے مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے, حیا دا زیور ہوندا ہے. تیری حیا تو صدقے تیرے شرم و حیا میں نے جے پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ, مولا علی دے گھر دا سنگھار فاطمہ, اور بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ, او جنت دی حکمران تے سالار فاطمہ, اور ولیاں دی بوسا گائے جو کھٹ پتول دی, اے نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ, اور زہرا جدوں بھی آیاں کھڑے ہو گئے حضور, ان کمان تعظیم یا کہ پیار فاطمہ, اور سردار جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے, کہ مختار کل دی بیٹی ہے, مختار فاطمہ, اے او نبی دی بیٹی زہرا ہے. میرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا, اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے لوکی کعبے دا طواف کر دینے, میں تیری قبر دا طواف کریا کرنا. اقبال نے فرمایا جے کدے شریعت منع نہ کر دی تے اے رسول زادی میرا دل کردہ میں تیری قبر دا طواف کرا, کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں, میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا, پر کھی کرا شریعت اجازت نہیں دین دی. کائنات دیاں دیاں دے مان رکھن والی بیٹی میری ملت دے نوجوانوں یا جے او دہیا قلبی رسول اللہ نے نوجوان ملیا ایڈا سونا کہ علامہ بدر الدین عینی فرماتے ہیں کہ چہرے تے نقاب رکھ دے کو کوئی حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے. علامہ عبدالحق محدث دہلی فرماتے ہیں اتنا حسین کہ عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیا کہ کدو گزرے تے ویکھ لے گے, او کنہ کو سونا ہوئے گا جڑا میرے نبی نے سونا لگا ہوئے گا. رات نو سجدے جو حضور نے دعا کی تھی عرض کی تھی اللہم ارزق لے سلامت احیات قلبی, عرض کی تھی ایڈا سونا بنائی تے دوزخ چ ساڑن نہیں بنایا, انہوں میری غلامی دے دے میں جنت وارث بنا دے وہاں. سونا بڑا کدھر دوزخ چ نہ سڑ جائے. رات میرے نبی دعا کی تھی صبح یا قلبی روندے نبی پاک دے قدمہ چاگے کہہ لگے میں 700 افراد دے قبیلے دا سردار ہوں, اے مدینہ دے قریب میرا گاؤں ہے, پھلن دے باغ دا مالک ہوں, ذرا پیغام تو سنو جڑا اللہ دے کے بھیجے. میرے نبی نے اللہ دی وحدانیت اپنی ختمی نبوت دا اعلان سنایا. دہیا قلبی عرض کی تھی کلمات پڑھ لوں پر گناہ انہیں کتنے تیرے رب نے سونے میں نے معاف نہیں کرنا. میرے کریم نے فرمایا تو میرا کلمہ پڑھ, میرا رب نے ایگریمنٹ جڑا میرا ہو جے رب انہوں کچھ نہیں کہتا. انہیں کلمہ پڑھیا تے مسلمان ہو کے تو رو کے میرے نبی نے فرمایا رونا کیوں. عرض کی تھی ایک گناہ یاد ہے قبلی والے تیرے رب نے نہیں معاف کرنا, فرمایا وہ بھی سنا. عرض کی تھی سونے میں جس قبیلے دا سردار ہاں اسی پتر پال لینے ہاں تے تیاں زندہ ہی دفن کر دینے ہاں, تے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کر کے آیا. وہ تیاں والے
اج بھی ساڈے معاشرے چ لوگ وسدے نے کسے دے گھر 1 2 3 4 بیٹیاں پیدا ہو جان تے کہندے نے بڑا افسوس ہویا تواڈے گھر بیٹی پیدا ہو گئی تواڈے گھر بیٹی پیدا ہو گئی بیٹی تے اونٹ افسوس کرنے والے تو اس رسول دا کلمہ پڑھیا جس رسول دے گھر چوتھی بیٹی فاطمہ آئی فرشتے مبارکہ دینا ہے تسی محفل تے آئے ہو نا اے جڑے تیاں والے بیٹھے ہو نا گھر جا کے ہن تساں دروازہ کھڑکانے نا تے ویکھو پتر ستے ہون گے تے تیاں دی آواز آئے گی بابا میں پہ جاگنی ہوں اے وڈی عید گزری تساں ویکھیا ہوئے گا بیٹی گھر چ چھوٹی ہوئے یا جوان ہوئے عید آ جائے نا تے رضوی صاحب یہ بچیاں اپنے ویرانوں نہیں کہندیاں کہ بھائی مینوں کپڑے لے دیو عید آ جائے نا تے بڑھے باپ نو کہندیاں نے ابو جی مینوں کپڑے لے دیو کیونکہ تیاں نو پتہ ہوندا ویر انکار کر بھی لیندے پر باپ تیاں نو نہ نہیں کردا اج بھی تھی پیو دا پلو پکڑ لے تے باپ چھڑاندا نہیں کدھر میری تھی دا دل نہ ٹوٹ جائے تیاں دا مان باپ ہوندے نے کوئی بھائی بہن چھڑک مار دے نا اج بھی وڈیرا جب باپ تڑپ کے کہندا نہ چھڑکا مارو تہاڈا کچھ نہیں کھاندی اے دا پیو اجے جوندا ہے اس ویلے دیاں دل چ کہندیاں ربا میرا پیو جوندا رہے دعا کریا کر تیاں دے سراں تو باپ دے سائے نہ جاون باپ ایک باری فون کرے نا بیٹی نو کہ میں تیرے سسرال نو ملن آ رہا تے بیٹی نو انہیں چاہ چڑھ دینے کہ سارے محلے دیاں بچیاں نو پتہ ہوندہ جو فلانی دا ابو ملن آ رہا تیاں نو پیوماں دی چاہی وکھرے تے ویران دے چاہی وکھرے ہوندے نے میری ملت دے نوجوانوں نے عد کی تھی کملی والے میں اپنے قبیلے دیا 70 بچیاں زندہ دفن کی تھی میرے نبی زاروں کی تاہر رون لگ پہ جبریل آ کے عرض کی تھی تسی نہ روبتے نو کہہ دیو پچھلے گناہ دی معافی ہے کہیں در نہ کری معافی مل گئی تاہیا پھر رونے فرما کیوں رونا ہے عرض کی تھی ایک گناہ جب بھی یاد ہے سید عالم تو رب نے منو او بھی معاف کرنا فرما او بھی سنا عرض کی تھی یا رسول اللہ میرے گھر بچی بچے دی ولادت دا ویلہ سی میں ہندوستان تجارت لے جا رہا تھے کئی سال واسطے جا رہا بی بی نو کہہ کے گیا کہ پتر ہویا تے پال لبی تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے یا رسول اللہ میں چلا گیا تے کئی سال دے بعد میں گھر آکے جدو دروازہ کھٹکایا نا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا تے میں نے پوچھ دیا تو کون ہے میں پوچھا تو کون ہے وہ تیج نے باپ اجے ویکھیا بھی نہیں انہوں اپنے باپ تے خورے کنے کو مانسا کہ بابا نے پردیسہ چونا کھلونے لکھے آئے گا کوئی باپ جوڑے لکھے آئے گا امی نے کدے کدے کہنے آمد انہوں نان کے لے جاؤں تے کہندی سی نہیں ابو آنگے تے انہوں دے نال جاؤں گی انہیں خبریں کھڑے کھڑے خواب سجا کے رکھے کہ جدو داہیہ قلبی پوچھے نا تو کون ہے تے بچی اپنا نام نہیں دسیا کہنے لگی آنے والے میں اپنے ابو دی بیٹی ہوں میں اپنے بابا دی بیٹی ہوں میں اس گھر دے مالک دی بیٹی ہوں عرض کی تھی سونے میرے لبا جو نکل گیا جو تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ہوں عرض کی تھی کملی والے نہ یکھا بچی لے میری لتانوں جب مار لے آؤ رو کے کہنے لگی بابا اتھا ٹر گیا سے میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں تے نو واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو تھکا مارے آؤ بچی نے ماں نے پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دا یا مارینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی کملی والے بچی دی صورت میرے نال مل دی ہے میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے نہ لوان پر خیال آیا لوگ آئیں اکھنا آئیں ساڑیاں دفن کردہ رہے آئیں اپنی نو سینے نہ لگا کے رکھے آئی اپنی بی بی نو یکے نو تیار کر دفن کرے آماں کوئی میں نو بیٹی دا باپ نہ یکھیں عرض کی تھی سونے دی ماں نے قدم پھڑ لے کہنے لگی دا یا مارینا دی ماں مر جائے گی
بڑے چاواں نال پال دی رہی ہاں عرض کیتی سونے بیوی نو تھک مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بھر جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی ہے مینوں پیار کر دی ہے نالے کہندی ہے بابا کتے ٹر گیا سیں نہ تے تیریاں راواں ویکھدی رہی ہاں تے بابا آ گیا کھلونے لے کے نہیں آیا آجا کھلونے لے دے آجا جوڑے لے دے کدے نانک نہیں گئی آجا نانک چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں انہوں میرے آمن دے چاؤں چڑے ہوئے نے عرض کی تھی سونے جنگل آیا ہو بچی نو دھوپے بٹھا کنا دی قبر کھود رہے آؤ او بچی اپنے دپٹے نال میرا پسینہ صاف کر دی ہے میں نو پانی پلا دی ہے نالے کہہ دیئے بابا شامیں آ جاؤ بڑے سالان دا تھکے آیا ہے آجا گھر چلنے آؤ عرض کی تھی سونے میں بچی نل بول دائی نہیں کملی والی قبر تیار رہی بچی قریب آئی میں نے قبر جو دھکا مارے آؤ بچی دیاں چیخ نکل گئی آؤ میں مٹی پانتا رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا مرینا میں تے دیریاں راواں ویکھ دی رہی ہوں وے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی بابا مرینا میں جوڑے بھی نہیں مانگدی بابا مرینا میں کھلونے نہیں مانگدی بابا مرینا نان کے بھی نہیں جاندی بے بابا مرینا عرض کی دیو بابا بابا کہندی رہی میں مٹی پاندہ رہا ترسنا آیا ہو آج بھی رات نو لیٹنا کنا چلو دیا بابا بابا دیا وادائیوں دیا وانے عرض کی دی سونے آلے لکے نکے ہاتھ جوڑے کہنے لگی بابا اے بھی نہیں کہندی مرینا تیری بیٹیاں مار جاؤ پر جاندی وار دس جاؤ میرا قصور کی ہے عرض کی دی سونے ترسنا ہویا میں مٹی پندارے ہونے آؤ سمان بل بیکھے آؤ کہنے لگی نیلی چھت والے آؤ انہا بیٹیاں نو پیدا ہی کیوں کرنا ہے کدوں تک مردیاں روانیاں آؤ کہنے لگی ربا نہ سنے تیرا ایک نبی آنا ہے انہیں آؤ کہ بیٹیاں نو سینے نال لونا ہے کہنے لگی بھی آنا والی آؤ بے درہ جلدی آ جاؤ دیاں مر چلیاں عرض کی تھی سونیاں بچی دبنے ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھڑا مار کے رو رہے جس نے آگے دایا چپ کر جاؤ کیوں پیا نبی نور اللہ نہ ہے میرے آقا نے فرمایا دہیا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں اڑی کہیں کر دی ٹر گئی دہیا قلبی نے دائیا قلبی دوسری باری گل سنائی تو میرے نبی فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے حضور نے فرمایا سنو جڑے بیٹیاں نال پیار نہیں کرتا میرے نبی نے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے ایک حدیث جو فرمایا تین بیٹیاں دے امام ترمذی فرمایا دے میرے نبی فرمایا جنہوں رب دو بہنہ دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نو پال کے جوان کر کے دی شادی کرے فرمایا قیامت نو جنت چ محمد اتنا قریب ہوئے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی تیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آئی حضور آئے تے باپ جنت دا دروازہ بنے حضور آئے تے نیک بیوی جنت دی ساتھی بنی حضور آئے تے بیٹیاں تے بہنہ جنت دی راہ داری تے ٹکٹائی بن گئی ہیں
میری ملت دے نوجوانوں اے سارا فیضان سیدہ زہرہ پاک دے بابا جان ہے کہ میرے رسول نے آکے سارے دی مان رکھ لے، سارے رشتے رول گئے سن، پر قدرہ میرے رسول نے دسیاں ماں باپ بیوی بہن بھائی اولاد بیٹی بیٹا سب دے حقوق تے فرائض دی پہچان رسول عربی نے دسی۔ جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی، ہر بشر دے گا گواہی احمد مختار کی۔ میرے نبی نے ایسا اسلام پیش کیتا جدے وچ سارے دی قدر رہ گئی، کیونکہ ہن فجر دی اذاناں شروع ہو گئیاں، انشاءاللہ پھر کدے آئے انشاءاللہ تو ہی گفتگو دا آغاز کریں۔